کھاں سچ آکھت مدنی دا ویر آکھاں جڑا کافرانو تڑپاوندا تے دل میرا ٹھار جاندا ہے نالے کہ علی مولا دا تے دل میرا ٹھار جاندا ہے جنوں حیدر دے نال پیارو سی سو رب دی بیڑا پارو سی جڑا کافرانو تڑپاوندا تے دل میرا ٹھار جاندا ہے تو انج دا یار مزاج بنا حیدر نو سردہ تاج بنا حیدر نو سردہ تاج بنا منکر ساڑ مر جاندا ہے تے دل میرا ٹھار جاندا ہے تے ہن میں ہینڈ بریک کھچن لگا ذرا علی سونا پہ کردا اور نالے فاتح خیبر دا جگ سارا جاندا ہے وہابی نوکر ہے دردا گل آخری کرن لگا تے پوری محبت چاہیے پورا پیار چاہیے سمندر والے ہو میں دعا کرانگا اللہ سنیا جڑا بندہ ہے جملہ سن کے اج دوویں ہاتھ چک کے ذرا کد کے آکھے سبحان اللہ اللہ نو پاک علی دا خواب اندر دیدار کرا دے علی سونا پہ کردا جو کہ بہت اچھے انداز اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے حوالے نال تھوڑے سامنے اپنے خیالات ظاہر فرما رہے سن ہاں جی تو ہن میں حمدیہ نعتیہ کلام واسطے دعوت دیاں گا اپنے دور دراز سوائے معزز مہمان شارع سلام شارع توحید السنہ محترم جناب حافظ سلمان ربانی صاحب نو جو اپنے خیالات فرمان اور دونوں حمدیہ اور نعتیہ کلام سنان حافظ محمد سلمان ربانی صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ذرا محبت نال جواب دیو سلام دا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن اونا دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فین دو پھول نیج دے جگ اندر جو مدنی دے دل دے چین سمجھ آئے تے بول لیں دو پھول نیج دے جگ اندر جو مدنی دے دل دے چین ایک پھول دا نام حسن یارو دجھے پھول دا نام حسین تے مینوں سمجھ کے منکر ہے دردا کیوں نے میں تھو واکھے مینوں سمجھ کے منکر ہے دردا کیوں نے میں تھو واکھے آ بے جا کول سجن میرے تینوں دسانج میں حاکے اے ذرا تسی کہنے حاکے آ بے جا کول سجن میرے تینوں دسانج میں آواز نہیں آئی تینوں دسانج میں حاکے کر غور تو گل اس میری دے صدا یاد تو انہوں رکھے کر غور تو گل اس میری دے صدا یاد تو انہوں رکھے ایتھے پورا ٹیل آنا ہے اور جو حب علی دا منکر ہے رائے سام صاحب جو حب علی دا قاریت اولاد سلفی صاحب جو حب علی دا منکر ہے جو پاک علی دا منکر ہے شالا روے نایو دا نہیں بولے شالا روے نایو دا کاکھے پھر کہنا پوئے گا نہ لے کے علی مولا دات دل میرا تھار جاندہ ہے نہ لے کے علی مولا دات
مومن دا میں پیر آکھاں ان مومن دا میں پیر آکھاں سچ آکھاں تے آقا دویر آکھاں سچ آکھاں تے مدنی دویر آکھاں جڑا کافرانو تڑپاوندا تے دل میرا ٹھار جاندا ہے نالے کہ علی مولا دا تے دل میرا ٹھار جاندا ہے جنوں حیدر دے نال پیارو سی سو رب دی بیڑا پارو سی جڑا کافرانو تڑپاوندا تے دل میرا ٹھار جاندا ہے تو انج دا یار مزاج بنا حیدر نو سردہ تاج بنا حیدر نو سردہ تاج بنا منکر ساڑ مر جاندے تے دل میرا ٹھار جاندے تے ہن میں ہینڈ بریک کھچن لگا درا علی سونا پہ کردا اور نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا گل آخری کرن لگا تے پوری محبت چاہی دیئے پورا پیار چاہی دے سمندر والے ہو میں دعا کراں گا اللہ سنیا جڑا بندہ ہے جملہ سن کے اج دوویں تو چک کے ذرا کد کے آکھے سبحان اللہ اللہ نو پاک علی دا خواب اندر دیدار کرا دے علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا جگ سارا جان دے وہابی نوکر حیدر دا اور کیوں دور دور گل سنی ذرا کیوں دور دور رہنا ہے نہیں کول ساڑے بینا ہے ماشاءاللہ میرے برادر مکرم میری جن جان قابل قدر قابل احترام کاری محمد ہارون یاسر بغوی صاحب تشریف لے آئے انشاءاللہ تو ہمیں مٹھیاں مٹھیاں باتاں سنان کے توجہ کیوں دور دور رہنا ہے نہیں کول ساڑے بینا ہے اس لئے چن مکھنا تو برا سنو کہنا ہے آرولا مکا دیوا آجا آرولا مکا دیوا اور نال ٹاکیاں جلا دیوا جتی سنے ہے دردی ہے تاج میرے سردار اینڈ بریک کی کھچی نہیں یک دم اللہ تعالیٰ آپ صاحب دی یہ محبت جذبہ قبول فرمائے اللہ تعالیٰ انہوں نے مزید دین دی دعوت واسطے پسند فرمائے ایک بڑی اہم گزارش ہے میں کہ سارے بھائیوں کی کراں گا کہ اے جڑے میرے بھائی فرمائش کر رہے ہیں انہوں تو میں بڑی مدد کراں گا ویسے پروگرام چاہو تو میں 3 بجے تک جا سکنا لیکن پھر تسی اتھے نیندر نال پھر تھلے سڑ دے رہو ہاں جی تے سنی ہوئی ساڑھ توڑے سیرہ تو لنگ دا جائے تے اچھی بات نہیں پھر ہاں جی دودھ رات ساڑھے مہمان بھی پنڈا جو آئے نے ماشاءاللہ پروگرام سنو واسطے انشاءاللہ جویں پروگرام دا شیڈول ہے وہ دے مطابق انشاءاللہ ہونا ہے تو میں بڑی مدد کراں گا سارے آنے والے قابل قدر قابل احترام نے مقامی بات جتنے دوست آپ تشریف لے آئے میں سب دی عزت احترام دلوں قدر کرنا لیکن جو کہ ساڑھا شیڈول بنایا گیا ہے وہ دن در سانو کوئی بھائی مجبور اور مداخلت نہ کرے برائے مہربانی اللہ تعالیٰ تو محبت قبول فرمائے اور میں دعوت خطاب دینا چاہنا فاضل نوجوان اوائد شیری بیان نوجوانہ دے دلاں کی دی دھڑکن اور مسلک تے ابھرتے ہوئے خطیب اور میرے علاقے دی پہچان حضرت مولانا حافظ محمد ہارون یاسر بغوی صاحب خطیب اعظم شام کوٹ اور توڑے نال ہم کلام ہوندے نے محترم جناب حافظ محمد ہارون یاسر بغوی صاحب حافظہ اللہ تعالی سچ آکھد مدنی دویر آکھاں جڑا کافرانو تڑپاوندا تے دل میرا ٹھار جاندا ہے نالے کہ علی مولا دا تے دل میرا ٹھار جاندا ہے جنوں حیدر دے نال پیارو سی سو رب دی بیڑا پارو سی
جڑا کافر نو تڑپاوندا تے دل میرا ٹھار جاندا ہے تو انج دا یار مزاج بنا حیدر نو سر دا تاج بنا حیدر نو سر دا تاج بنا منکر ساڑ مر جاندا ہے تے دل میرا ٹھار جاندا ہے تے ہن میں ہینڈ بریک کھچن لگا ذرا علی سونا پہ کردا اور نالے فاتح خیبر دا جگ سارا جاندا ہے وہابی نوکر ہے دردا گل آخری کرن لگا تے پوری محبت چاہیے پورا پیار چاہیے سمندر والے ہو میں دعا کراں گا اللہ سنیا جڑا بندہ ہے جملہ سن کے اج دوویں ہاتھ چک کے ذرا کد کے آکھے سبحان اللہ اللہ نو پاک علی دا خواب اندر دیدار کرا دے علی سونا پہ